ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني
یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، اے ذکر بڑا انمول بندیا، اللہ ہی اللہ بول، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، او بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیرا لا گئے، او بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیرا لا گئے، کر گئے بستر گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، وحدانیت، الوہیت، ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق، مالک، رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے۔ اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رابد حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے۔ اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے دنیا دی بھیڑ چوں نکال کے تے اپنے گھر مسجد اندر جمع فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو ساریاں نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا ہے۔ اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات اے وے کہ مال کے کائنات نے ساڈی ساریاں دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ حضرات گرامی قدر، اسلام دی بنیاد 5 چیزاں تے وے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ و صوم رمضان و حج البیت من استطاع الیہ سبیلا۔
نبی پاک نے فرمایا کہ اسلام دی بنیاد 5 چیزاں تے وے۔ نمبر پہلی، گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے بندے اور اللہ دے آخری رسول نے۔ نمبر 2، نماز پڑھنا۔ نمبر 3، زکوٰۃ ادا کرنا۔ نمبر 4، رمضان دے روزے رکھنا۔ نمبر 5، اگر اللہ ہمت دے چھڑے تے بیت اللہ دا حج کرنا۔ اے اسلام دی بنیاد ہے۔ جس طرح کمرہ بنائی دا ہے تے او دے واسطے 5 چیزاں بڑیاں اہمیت دیاں حامل نے۔ 4 دیواراں چاہیدیاں نے، ایک چھت چاہیدی ہوندی، پھر جا کے کمرہ کتے تعمیر ہوندا ہے۔ جس طرح اس 5 کمرے والیاں چیزاں چوں ایک چیز بھی کٹ جائے تے کمرہ کھلوندا نہیں، اسی طرح اسلام دیاں بنیاداں چوں، اسلام دی اساس چوں ایک چیز اندر بھی فالٹ آ جائے تے مطلب یہ کہ بندے دا اسلام گرن والا ہے۔ اگر بنیاد ٹھیک نہیں تے عمارت گرن والی ہے، اج گر جائے، کل گر جائے، پرسوں گر جائے۔ اگر عقیدہ توحید نہیں، اگر انسان نماز نہیں پڑھدا، زکوٰۃ نہیں دیندا، روزے نہیں رکھدا، بیت اللہ دا حج نہیں کردا، یہ مطلب ہے او دا اسلام بڑا کمزور اور ڈاواں ڈول ہے، کسے ویلے بھی گر سکتا ہے، کسے ویلے بھی زمین بوس ہو سکتا ہے۔ حضرات گرامی قدر، نماز اتنا اہم عمل ہے کہ توحید تو بعد، اللہ پاک نو من لین تو بعد، کلمہ توحید پڑھ لین تو بعد، ایمان اور اسلام اور مسلمان ہو جان تو بعد، سب نالوں پہلی چیز جڑی انسان تے لاگو ہوندی ہے او وے نماز۔ اور نماز اندر کسے قسم دی چھٹی نہیں، لچک ضرور ہے، ڈھل ضرور ہے، وہ بھی کوئی مریض ہے تے لے کے پڑھ لوے، کوئی بیمار ہے تے لیٹ کے پڑھ لوے، کوئی نہیں پڑھ سکدا اشارے نہ پڑھ لوے، کوئی جنگ دے میدان اندر ہے تے تردا پھردا پڑھ لوے، وضو نہیں پانی نہیں مل رہا تیمم کر کے پڑھ لوے، غسل واجب ہے، پانی میسر نہیں مٹی تے ہاتھ مار کے تیمم کر کے پڑھ لوے، اللہ آندے نے میں قبول فرما لواں گا، لیکن معافی نہیں، نماز دی کسی صورت بھی چھوٹ نہیں۔ اور دوسرے عبادات، اگر زکوٰۃ ہے تے اس وقت فرض ہوئے گی جدوں بندہ صاحب نصاب ہوئے گا، جدوں وہ دے کولوں مال ہوئے گا اور اس مال دے اتے 1 سال گزر جائے گا، اس تو بعد بندے تے زکوٰۃ فرض ہوئے گی۔ اگر حج دا معاملہ ہے تے حج جیڑا ہے جدوں بندے کولوں مال ہوئے گا، استطاعت ہوئے گی، طاقت ہوئے گی، ہمت ہوئے گی، ادوں وہ تے فرض ہوئے گا۔ اور اسی طرح اگر رمضان دے روزے نے مریض ہے تے معافی ہے بعد چ رکھ لوے، رمضان دے روزے اگر مسافر ہے تے چھوٹ ہے معافی ہے، اگر عورت حاملہ ہے یا دودھ پلانے والی ہے معافی ہے چھوٹ ہے بعد اندر رکھ لوے۔ لیکن نماز دی واری جدوں آئی، اللہ فرماتے ہیں نہ کسی چھوٹے نو معافی ہے 7 سال تو جڑا بڑا ہے، نہ کسی بڑے نو معافی ہے، نہ کسی بیمار نو معافی ہے، نہ کسی غریب نو معافی ہے، نہ کسی نبی نو معافی ہے، نہ کسی امام نو معافی ہے، نہ کسی مولوی نو معافی ہے، نہ کسی مقتدی نو معافی ہے، نہ کسی چودھری نو معافی ہے، نہ کسی وڈیرے نو معافی ہے۔ نماز دا معاملہ اتنا اہم، اتنا بڑا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ پاک نے جبریل نے مینوں آ کے دسیا کہ اللہ تانوں آسماناں تے بلا رہے نے، دنیا دے اوتے نماز فرض ہونی نہیں۔ نماز کدوں فرض ہوئی ہے؟ جدوں امام کائنات معراج دی رات گئے نے، زکوٰۃ فرض ہوئی دنیا تے، حج فرض ہویا دنیا تے، صدقات و خیرات فرض ہوئے دنیا تے، روزے فرض ہوئے دنیا تے، لیکن واری جدوں نماز دی آئی، اللہ فرماندے نے سونیا معاملہ بڑا اہم ہے، معاملہ بڑا بڑا ہے، اس کر کے میں رب تینوں اپنے کول بلا رہے ہیں اور بلا کے تیری شان دے مطابق تینوں گفٹ عطا کر رہے ہیں، تینوں تحفہ عطا کر رہے ہیں۔ تحفہ کی ہے؟ فرمایا میں رب تینوں 50 نمازاں عطا کر رہے ہیں، 50 نمازاں تینوں عطا کر رہے ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام واپس آئے، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نہ ملاقات ہوئی، فرمایا ما فرض ربک علی امتک، تواڈے رب نے تواڈے تے تواڈی امت کی فرض کیتا ہے؟ تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے مینوں 50 نمازاں عطا کیتیاں۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا بہتیاں نے، اللہ پاک کولوں گزارش کرو تے کٹاؤ۔ پھیرے وجدے رہے، گھٹ دیاں گئیاں، 5 گھٹ گئیاں، جنے پھیرے وجے 5 5 گھٹ دیاں گئیاں، 5 رہ گئیاں۔
موسیٰ علیہ السلام نے فرمایا اجے بھی بہتیاں، فرمایا ہن جاندیاں مینوں شرم آؤندی ہے۔ آسمان تو آواز آئی سونیا جے تینوں میں رب کولوں شرم آؤندی ہے تے مینوں ثواب دین لگیاں کیڑی کو کمی ہے؟ تیری امت پڑھے گی 5 تے ثواب میں رب 50 دا ہی عطا کر دے۔ پڑھنیاں 5 نے، ثواب 50 دا، اور جے جماعت نے ایک نماز جماعت نہ پڑھ لئیے تے 25 گنا اجر، 27 گنا زیادہ افضل۔ اتنا عظیم معاملہ ہے۔ قرآن پاک اندر اللہ پاک نے بار بار تاکید کی تھی، بار بار حکم دیتا کہ لوگوں نماز، لوگوں نماز، لوگوں نماز۔ کو 10 ایتا نہیں، 100 ایتا نہیں، 200 ایتا نہیں، 750 آیات ڈائریکٹ یا انڈائریکٹ، 750 آیات قرآن پاک اندر اللہ پاک نے نماز دے متعلق نازل کی تھی۔ 750 آیات صرف اس کر کے کہ لوگوں کو شعور ملے، لوگ سمجھن کہ نماز کوئی اتنا عام معاملہ نہیں، انی غفلت والا معاملہ نہیں جنی اساں غفلت برتی ہوئی ہے۔ پنڈاں دے پنڈ بے نماز، شہراں دے شہر بے نماز، محلیاں دے محلے بے نماز، مسجداں ویران، بازار بھرے نے، مسیتاں چ کوئی گل نہیں، اذان ہوئی ہے کناں چ ٹکرائی ہے، دل تک نہیں پہنچی، توفیق نہیں دیتی مالک نے مسجد چ آن دی، توفیق ہی نہیں ہے۔ بندہ آندا میں نماز نہیں پڑھدا، اور تم کون ہونا نماز نہ پڑھنے والا؟ تینوں توفیق ہی نہیں دیندا۔ جدوں اللہ ناراض ہوندا ہے، علماء نے لکھیا ہے جدوں اللہ ناراض ہوندا ہے اللہ پاک رزق نہیں کھوندا، رزق بہتا دیندا ہے اودی ازمائش واسطے، رزق اللہ نہیں کھوندا، اللہ سجدے دی توفیق کھو لیندا ہے، انہوں توفیق ہی نہیں۔ ہن 5 ٹائم وہ کان چ آواز پیندی ہے لیکن دل تک نہیں پہنچتی، وہ عمل نہیں ہوندا، انہوں توفیق نہیں ملتی۔ اس کر کے اللہ تو ڈر جاؤ اور نمازی بن جاؤ، اللہ تو ڈر جاؤ اور نمازی بن جاؤ۔ نماز بڑے لوگاں دا شیوا ہے، نماز نبیاں دا شیوا ہے، نماز اماماں دا شیوا ہے، نماز علماء دا شیوا ہے۔ اس کر کے نماز ہر بچے بڑے انہوں لیا چاہیے، بڑیاں نو لیاؤ، گھر والیاں نو لیاؤ، حکم دیو، تاکید دیو۔ اللہ پاک نے فرمایا وَاسْتَبِرْ عَلَىٰ نَفْسِكَ، اپنے گھر والیاں نو بھی نماز دا حکم دیو، اپنے اہل و عیال نو نماز دا حکم دیو۔ اللہ فرماندے نے لا نسألک رزقا نحن نرزقک والعاقبۃ للتقوی، فرمایا میں رب تواڈے کولوں رزق دا سوال نہیں کردا، لا نسألک رزقا، میں تواڈے کولوں رزق نہیں منگدا بلکہ میں رب تانوں خود رزق دینا۔ میں کی منگنا؟ نماز۔ اللہ آندے نے میں کی منگنا؟ نماز، رزق نہیں منگدا، مال نہیں منگدا۔ والعاقبۃ للتقوی، نماز پڑھیں گا فائدہ تیرا ہی ہے، آخرت بہتر ہو جائے گی، دنیا بہتر ہو جائے گی۔ اور دوسری آیت فرمایا بندہ پریشان رہندا ہے، غمگین رہندا ہے، ٹینشن چ رہندا ہے، کوئی گل نہیں، نماز پڑھے آ کے وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، اللہ فرماتے ہیں اللہ کو مدد منگیا کرو، کیویں؟ نماز پڑھ کے۔ نماز تو پڑھے گا اللہ دی مدد تیرے تے آئے گی، اللہ دی رحمت دا نزول تیرے تے ہوئے گا، تیرے گناہ مٹ جان گے۔ امام کائنات نے فرمایا جدوں بندہ نماز پڑھن واسطے آندا ہے، نماز پڑھن واسطے چلیا کرو، فرمایا او دے گناہ ایک پانڈ اندر پا کے او دے سر تے رکھ دیتے جاندے نے، صحیح حدیث، سر دے اوتے او دے گناہ رکھ دیتے جاندے نے، سر تے گناہ رکھے گئے، مسجد چ آ گیا ہے بندہ، ہن نبی پاک نے فرمایا جدوں اللہ دے سامنے کھلوندا ہے اور کھلون تو بعد رکوع کردا ہے، گناہ چڑھ گئے، پھر کھڑا ہویا، پھر چڑھ گئے، سجدے گیا، پھر لتھ دے گئے، سر تو لتھ دے گئے، لتھ دے گئے، اور جدوں سلام پھیر کے فارغ ہوندا ہے اللہ پاک انہوں گناہاں تو فارغ کر دیندا ہے۔ انی عظیم عمل نماز جڑی بندے دے گناہ صاف کر دیندی۔ نبی پاک نے فرمایا صحابہ ایک گل دسو، اگر تواڈے گھر دے باہر ایک نہر چلدی ہوے تے تسی اس نہر دے اندر دیہڑی چ 5 واری نہاؤ، تواڈے جسم دے اُتے حل یبقا من درنہ شیئا، کیا تواڈے جسم دے اُتے کوئی میل کوئی چیل باقی رہ جائے گی؟ صحابہ نے کیا سنیا؟ نہیں۔ آپ نے فرمایا اسی طرح جڑا بندہ 5 ٹائم وضو کر کے اللہ دے سامنے آندا ہے، اللہ او دے نامہ اعمال چ کوئی گناہ نہیں رہن دیندا، او دے گناہ اللہ انج معاف فرما دیندا ہے۔ اساں دی اہمیت سمجھی نہیں، اور پتہ نہیں ساڈے دل کنے سخت ہو گئے نے، ایسے مردہ دل، اے زمین نوست نہ بھر گئی ہے، نوست نہ، جتے سجدے جڑی زمین لا الہ الا اللہ دے ناں تے حاصل کیتی گئی، او زمین اج نوست نہ بھر گئی، کیونکہ اس زمین تے رب نوں سجدے ہی نہیں ہوندے، اس زمین تے سجدے گھٹ گئے، اگر ہوندے نے تے غیر اللہ نوں بہتے ہوندے نے، رب نوں تھوڑے ہوندے نے، کٹ گئے سجدے اللہ نوں، زمین نوست نہ بھر گئی، زمین بیماریاں نہ بھر گئی۔ اس کر کے نمازی بنو، نمازی
گھراں اندر سکون چاہتے ہو، اللہ پاک دی رحمت چاہتے ہو، نمازی بنو۔ آؤ ذرا قرآن سنی اور اللہ پاک نے کیویں کیویں بیان فرمایا نماز دے متعلق۔ بڑیاں بے شمار ایتاں قرآن بھریا پیا ہے نماز دے متعلق، اور نبی پاک دی یہ حدیث حضور اپنے آخری لمحات تک یہ ہوئی گل کر رہے ہو، نماز او خدا دا واسطہ جے نماز نہ چھڈ کے جایا جے، نماز نہ چھڈ کے جایا جے۔ نبی پاک فرمایا کرتے سن مینوں جڑا بے نمازی بندہ ہے، جڑا نماز پڑھن نہیں ہوندا، مینوں برا ہی بڑا لگدا ہے۔ یہ رب دا مجرم ہے، نبی پاک دا مجرم ہے، قرآن دا مجرم ہے، انتہائی برا۔ اگے بھی میں حدیث سنا چکے ہیں، آپ نے فرمایا جڑے نماز پڑھن نہیں ہوندے مسجداں 'چ، میرا دل کردا ہے میں اپنی جگہ تے کوئی بندہ اور کھڑا کراں، لگڑیاں منگواواں، بالن کٹھا کراں، انہاں دے گھر سٹ کے تے اگ لا کے ساڑ دیاں، وچ ہی بیٹھے رہن۔ ایسے بندیاں نوں سڑ جانا چاہیے، مر جانا چاہیے جڑا نماز پڑھن نہیں ہوندا۔ او دا کی فائدہ ہے؟ اللہ پاک نے کدے واسطے پیدا کیتا؟ وما خلقت الجن والانس الا لیعبدون، مقصد کوئی نہیں سوائے نماز تو، کوئی مقصد نہیں۔ بچے پیدا کرنا کوئی مقصد نہیں، رزق کھانا کوئی مقصد نہیں۔ مقصد کیا ہے؟ عبادت، اے مقصد ہے انسان دا۔ اللہ ویکھنا چاہتے ہیں کہ بندہ کنی کا اپنے رب نوں توجہ دے رہا ہے۔ 5 ٹائم اللہ بلاندے نے تاکہ پتہ چلے کہ میں رب دی یہ ذہن اندر اہمیت کتنی ہے، انہیں میں رب دی قدر کنی کیتی ہے۔ اللہ اکبر، اللہ سب تو وڈا ہے۔ بندہ اپنا کام نہیں بند کرتا، یہ مطلب ہے کام وڈا ہے۔ آواز آندی اللہ اکبر، بندہ ٹی وی نہیں بند کرتا یا ڈرامہ موکی لوے، یہ مطلب ہے ڈرامہ وڈا ہے۔ اللہ اکبر، بندہ گلا نہیں چھڑتا، یہ مطلب ہے یار دوست بہتے وڈے نے رب نال، گلا نہیں چھڑتا، یار فلانا ملن آیا سی ٹائم لنگ گیا یار چل بعد پڑھ لواں، یہ مطلب ہے اہمیت نہیں ہے ذہن 'چ۔ جدوں اہمیت ذہن 'چ ہوندی ہے نا، بندہ کہتا یار تو بہ یا میرے نال چل، نماز چھٹتی ہے پئی، نماز پڑھنی ضروری ہے۔ نماز اسی کہنے چل یار اچھا ہن اثر نہ پڑھ لواں گے، چل یار مغرب نہ پڑھ لیں گے، وہ چھوٹی جاندی۔ او خدا را اللہ دا واسطہ جے اللہ دی قدر کرو، اللہ دی قدر کرو، اللہ دی اہمیت نو سمجھو۔ وما قدر اللہ حق قدری، فرمایا اللہ دی ایویں قدر کرو جویں قدر کرن دا حق ہے۔ اسی لوگ اللہ دی قدر نہیں کرتے۔ اگر اسی لوگ اللہ دی قدر کرتے ہوندے تے اب مسجد بھری ہوندی نمازاں 'چ۔ بڑے دکھ دی گل ہے کلمہ پڑھن والے مسلمان سویرے فجر 'چ سو رہندے نے۔ اتنا وڈی دکھ دی گل کی ہو سکتی ہے کہ بڑے بڑے داڑیاں والے اپنے بچوں کو اٹھا کے لیا نہیں سکتے، بڑے بڑے اپنے آپ عالم کہلوان والے اپنے بچوں کو اٹھا کے لیا نہیں سکتے، بڑے بڑے اپنے آپ مدبر کہن والے اپنے بچوں کو اٹھا کے لیا نہیں سکے۔ یہ مطلب ہے اہمیت نہیں نماز دی۔ جے کاروبار نہ کرے اسی ڈانٹنا تو دکان تے کیوں نہیں گیا، وہ تو کالج کیوں نہیں گیا؟ جدوں نماز پڑھن یا کسے نہیں پوچھنا جا کے تو ستا ہے نماز پڑھن کیوں نہیں گیا، کوئی نہیں پوچھتا۔ کوئی پوچھتا ہوئے گا الا ماشاء اللہ، لیکن نہیں پوچھتے۔ افسوس دی گل ہے، پوچھنا چاہیے۔ خدا را اللہ دی قدر کرو، جے تسا اللہ دی قدر نہیں کرنی تو پھر اللہ نے تہاڈی قدر بھی نہیں کرنی، اللہ نے پھر میری قدر بھی نہیں کرنی جے میں نماز نو اہمیت نہیں دینی۔ جیڑا بندہ اے معاملات کسی ایک بندے واسطے نہیں، یہ سارے واسطے نے، میرے واسطے بھی ہونے نے، تہاڈے واسطے بھی ہونے نے۔ یہ قرآن دے احکامات نے، نبی پاک دے سچے فرمان دے احکامات نے۔ آؤ ذرا قرآن پڑھیے اور قرآن سنیے۔ جگہ جگہ تے اللہ نے نماز دا حکم دیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے سونے اعلان کر دیو۔ اجی جی اللہ جی کی اعلان فرمانا ہے، فرمایا سونے دنیا والیاں نو دس دیو، وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ۔ فرمایا نمازی بن جاؤ، وَأَقِیمُوا الصَّلَاةَ، نماز قائم کرنے والے بن جاؤ، نماز ادا کرنے والے بن جاؤ، تے وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ، فرمایا رکوع کرنے والے بن جاؤ، رکوع کرنے والیاں دے نال جماعت نہ لا کے نماز پڑھیا کرو۔ حضرت ابراہیم خلیل اللہ نو
اللہ پاک نے حکم دیتا پیارے خلیل اے میرا گھر بیت اللہ صاف کریا کر، میرا گھر بیت اللہ اینی صفائی ستھرائی دا خیال کریا کر، کدے واسطے؟ ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ بیت اللہ صاف کریا کر کدے واسطے؟ رکوع کرن والیاں واسطے، سجدے کرن والیاں واسطے۔ معاشرہ معاشرہ نمازی بن سکتا ہے، یہ کچھ غلطیاں مولویاں دیاں نے تے کچھ غلطیاں عوام دیاں نے، کچھ کام عوام کر لوے تے کچھ کام مولوی کر لین تے معاشرہ نمازی بن جائے، کچھ کام مولویاں واسطے نے تے کچھ کام عوام واسطے نے۔ مولوی اج تو بعد اعلان کر دین ہاں بے نمازی مر گیا تو جنازہ نہیں پڑھانا، یہ نبی پاک دی حدیث بھی ہے۔ اتنے مولویاں دا چلو انہوں نے نہ پڑھایا میں پڑھا داں گا، یار یہ کہڑی گل ہے؟ مولویاں چ اتفاق نہیں۔ مولوی اج اعلان کرن کہ پنڈ چو جڑا بے نمازی مر گیا وہ نمازہ نہیں جی پڑھانا بھائی، ویکھیا جی پورا پنڈ اتنے نمازہ پڑھتا ہے کہ نہیں آ کے؟ اور عوام دی کی ذمہ داری ہے؟ عوام کہے جڑا بندہ بے ایمان ہے بے نماز جڑا نماز نہیں پڑھتا اج تو بعد انہوں ووٹ نہیں دینا، سارے ایم پی ایم این سارے نمازی بن جان گے، ووٹ نہیں دینا۔ عوام اتنے بعض لوگوں نے بینر چھپا کے لکھ کے لایا ہوتا ہے اگر آپ نے ہمارے کام نہیں کرنے، ہمارے محلے کی سڑکیں نہیں ٹھیک کرنی، آج کے بعد آپ کو ووٹ نہیں دیا جائے گا۔ یہ بینر لگے نے گلیاں دے باہر، وہ گلی دے باہر یہ بینر کیوں نہیں لایا کہ اج تو بعد جڑا کوئی ووٹ منگن والا نماز نہیں پڑھے گا پورے محلے دا متفقہ فیصلہ ہے کہ اس بندے نے ووٹ نہیں دیتا جائے گا، جڑا نماز پڑھے گا انہوں ووٹ دیتا جائے گا۔ ویکھیا جی ہم لوگ نمازی بنتے ہیں کہ نہیں؟ یہ غلطیاں ساڈیاں نے، مولویاں دیاں نے، کچھ عوام دیاں نے، جنہاں نے معاشرے دا بیڑا غرق کر دیتا ہے، معاشرہ خراب ہو گیا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے سونے اعلان کر دے مومن بندے نمازاں پڑھتے نے، مومن ایمان والے جنہاں دے دل دے اندر رب دا خوف ہے، جنہاں دے دل دے اندر اللہ پاک دی اہمیت ہے، جنہاں دے دل دے اندر اللہ پاک دا ڈر ہے، ایسے لوگ نمازی نے، ایسے لوگ نماز خود بھی پڑھتے نے، اپنے گھر والوں بھی نماز دا حکم دیندے نے۔ اللہ پاک نے مومناں دیاں صفتاں بیان فرمائیاں، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم والصابرین علی ما اصابہم والمقیم الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ فرمایا مومن کون نے؟ قرآن سن کے جنہ دا دل ڈر جاندا ہے۔ مومن کون نے؟ فرمایا جڑے نمازاں پڑھتے نے او مومن نے۔ مومن کون نے؟ فرمایا نمازی جڑا ہے او اللہ پاک دے ہاں مومن ہے۔ جڑا بندہ اپنے مال دے اندروں سخاوت کردا ہے ایسا بندہ مومن ہے۔ قرآن دا اگلا مقام سن لو، اللہ فرماندے نے نمازی بندے نال میں رب پیار کرنا وا، جڑا نماز نو اہمیت دیندا ہے میں رب نو اہمیت دینا وا۔ قرآن دا اگلا مقام سن لو، اللہ فرماندے نے قرآن شروع ہو رہا ہے تے گل نماز دی، اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ آج قرآن فرمایا مومن کون نے؟ مومنوں نے جنہاں نے اللہ نو بن دیکھیاں ہی مان لیا ہے۔ اللہ نو اساں ویکھیاں نہیں لیکن اللہ پاک دے احکامات تے عمل کرن دی کوشش کرنے ہاں۔ اللہ فرماندے نے مومن او لوگ نے جڑے اللہ نو بن ویکھیاں ہی منی جاندے نے۔ مومن کون نے؟ فرمایا جڑے نمازاں پڑھدے نے۔ مومن کون نے؟ فرمایا جڑے صدقہ خیرات کردے نے۔ اللہ پاک دے پاک نبی تے قرآن نازل ہویا، فرمایا جڑا نمازاں پڑھدا ہے
उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफलिहून। फरमाया ये कोई बंदे जड़े ने अल्लाह पाक दी तरफों हिदायत याफ्ता ने, ये कोई बंदे जड़े ने अल्लाह पाक दी तरफों कामयाबों कामरान होने वाले ने। केड़े बंदे जड़े नमाज नूं अहमियत देंदे ने, केड़े बंदे जड़े नमाज़ां पढ़ के वखांदे ने, केड़े बंदे जड़े मस्जिदां नूं आबाद करदे ने। फरमाया ये कोई बंदे हदायत याफ्ता ने, ये कोई बंदे कामयाब होने वाले ने। 18वां सपारा सूरत अल मोमिनून अल्लाह फरमांदे ने कद अफलहल मोमिनून अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन वल्लज़ीना हुम अनिल लगवी मुअरिज़ून वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून वल्लज़ीना हुम लिफ़ुरूजिहिम हाफ़िज़ून इल्ला अला अज़वाजिहिम औ मा मलकत ऐमानुहुम फ़इन्नहुम गैरु मलूमीन। अल्लाह फरमाते ने मोमन कामयाब हो गए, मोमन कामरान हो गए। अल्लाह कौन मोमन कामयाब हो गए ने? फरमाया अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन। ए मोमन कामयाब हो गए ने जेड़े अपनियां नमाज़ां अंदर खुदू खुशू पैदा करने वाले ने। ए मोमन कामयाब हो गए ने जेड़े नमाज नूं अहमियत देने वाले ने। सूरतुल मारिज अल्लाह फरमांदे ने मुजरम फस जाएंगे, बेईमान फस जाएंगे, ये अल्लाह दी अदालत अंदर मुजरम करार पकड़े जाएंगे। लेकिन फरमाया इल्लल मुसल्लीन, जेड़ा नमाज़ां पढ़दा रहा ये बच जाएगा। जेड़ा नमाज़ां पढ़दा रहा अल्लाह पाक इनू नजात अता फरमा छड़ेगा। नमाज इन्ना अहम मामला है। हज़रत जरीर बिन अब्दुल्ला फरमांदे ने जदों कोई बंदा कलमा पढ़ के मुसलमान हो जाता, जदों कोई बंदा शहादतैन दा इकरार कर लैंदा, पहली बात इमाम कायनात फरमांदे ओ मेरे नाल वादा कर नमाज कदे नहीं छड़ेगा, मेरे नाल वादा कर नमाज नूं अहमियत देवेगा। हज़रत जरीर बिन अब्दुल्ला फरमांदे ने बाया तो रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अला इकामिस सलाती व ईताइज़ ज़काती व नुस्ह लिकुल्लि मुस्लिमिन। हज़रत जरीर बिन अब्दुल्ला फरमांदे ने कि मैं मुसलमान होया ते मैं नबी पाक दे हाथ ते बैत कीती कि हुजूर मैं अज तो बाद नमाज नहीं छड्डांगा। जरीर बिन अब्दुल्ला फरमांदे ने बैत दा माना हुंदा वादा कीता, मैं हुजूर नाल वादा कीता और लोग वादा करया करदे सन, नबी पाक बैत लिया करदे सन कि भाई नमाज नहीं जे छड्डनी, तुसी मुसलमान ते हो गए हो लेकिन नमाज नहीं जे छड्डनी। हज़रत जरीर बिन अब्दुल्ला फरमांदे ने मैं वादा लिया, वादा कीता अल्लाह के रसूल अज तो बाद नमाज नहीं छड्डांगा, अज तो बाद ज़कात अदा करांगा, सोने हर मुसलमान दे नाल खैर खाई करांगा, वन नुस्ह लिकुल्लि मुस्लिमिन, हर मुसलमान दे नाल खैर खाई वाला मुआमला करांगा। और दुनिया दे मुसलमानों हज़रत अनस बिन मालिक रज़ियल्लाहु ताला अन्हु फरमाया करते सन और एक फरिश्ता अल्लाह पाक ने मुकर्रर फरमाया होया है, जेड़ा फरिश्ता रोज़ सुबह नूं आवाज़ा लगांदा है दुनिया वालियां नूं आंदा कोमो इला नीरानिकुम औ कत्तुमुहा फअतफाऊहा। इमाम कायनात फरमांदे ने ओ फरिश्ता रोज़ आवाज़ां लगांदा है, रोज़ मुनादी करदा है, की आवाज़ ला के आंदा है, आंदा अल्लाह दिया बंदिया उठ जा उस अग नूं बुझा जिहड़ी गुनाह कर करके लाई होई आ, कुमो इला नीरानिकुम अल्लती औकतुमुहा फअतफाऊहा। ये आंदा उस अग नूं बुझा दे जिहड़ी तेरे गुनाहां दी वजह तो जहन्नम च भड़कदी पई है। ते अग कदों बुझेगी? जदों तू नमाज पढ़ेगा, जदों तू मस्जिद दे अंदर आके सुबह दे टाइम अल्लाह नूं आवाज़ मारेगा, जदों तू सुबह दे टाइम आके अल्लाह पाक दे सामने फरियाद करेगा, अल्लाह पाक दे सामने गुजारिश
ارشاد کرے گا۔ اے مسلمانوں توجہ فرما لو، قرآن آمدا ہے، اللہ فرماندے نے الذین یقیمون الصلاۃ، فرمایا دنیا دیو مسلمانوں نمازی بن جاؤ، نمازی بن جاؤ۔ اے نماز اتنا اہم عمل ہے، نبی ساری زندگی اسے نماز دا درس دیندے رہے، انبیاء ساری زندگی نماز دے متعلق دس دے رہے، اے انبیاء دس دے رہے دنیا دیو مسلمانوں نماز نہ چھڑیا جے ورنہ اللہ ناراض ہو جان گے۔ جدو دنیا دے اُتے نماز نو اہمیت نہیں دیتی جاندی، اللہ ایسے معاشرے نو اہمیت نہیں دیندے، اللہ ایسے لوگاں نو اہمیت نہیں دیندے۔ قرآن آندا ہے جیڑا بندہ نمازاں نہیں پڑھدا نقصان کی ہوندا ہے، نقصان سن لو، اے بے نمازی بندہ اللہ پاک نے ہاں کنا مجرم ہے، اے بے نمازی بندہ اللہ پاک نے ہاں کنا مبغوض ہے، اے بے نمازی بندہ اللہ پاک نے ہاں کنا نفرت شدہ ہے جڑا مسیح تے نماز پڑھانی نہیں آمدا۔ قرآن سن لو اللہ پاک دا پاک قرآن جے، اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ قیامت دا دن آئے گا، ادوں بھی نقصان ہوئے گا، تے دنیا تے کی نقصان ہوندا ہے جڑا نماز نہیں پڑھدا۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جڑا بندہ میرے ذکر تو منہ موڑ لیندا ہے، جڑا بندہ میرے ذکر نو اہمیت نہیں دیندا۔ ذکر کیے قرآن دا اگلا مقام قرآن خود وضاحت فرما لے ہے، قرآن دی تفسیر قرآن کر رہے ہے۔ اللہ فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ اللہ دا ذکر کیے، فرمایا اللہ دا ذکر نماز دے سب نالوں وڈا ذکر نماز دے، والا ذکر اللہ اکبر، اکبر سب نالوں وڈا ذکر اللہ پاک دا نام نماز ہے۔ تے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، فرمایا جیڑا بندہ میرے ذکر تو منہ موڑ لیندا ہے، جیڑا بندہ اذان سن کے بھی نماز نہیں پڑھن آمدا، اللہ فرماندے نے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، میں ایسے بندے دی معیشت تنگ کر دینا وا، میں ایسے بندے دی زندگی تنگ کر دینا وا، میں ایسے بندے دے روزگار نو تنگ کر دینا وا۔ پاکستان دے اندر ویکھو نا، عالمی سطح دے اتے پاکستان دے حالات دیکھو، معیشت تنگ ہو گئی، ہر بندہ بے روزگار نظر آمدا ہے، ہر بندہ بے روزگار نظر آمدا ہے، پڑھیا لکھیا نوجوان بے روزگار نظر آمدا ہے۔ کیوں بے روزگار نظر آمدا ہے؟ نماز نو اہمیت نہیں دیتی، رب نو اہمیت نہیں دیتی۔ اللہ فرماندے نے میں زندگی تنگ کر دینا وا، اے جڑا نماز نو اہمیت نہیں دیندا زندگی تنگ کر دینا وا، معیشت تنگ کر دینا وا، روزگار تنگ کر دینا وا۔ اللہ فرماندے نے ایتھے ہی بس نہیں، کل قیامت دا دن آئے گا، ساری دنیا کھڑی ہوئے گی، اللہ دی عدالت لگی ہوئے گی۔ اللہ فرماندے نے، اللہ آندے نے ایسے بندے نو میں اندھیاں کر کے اٹھاواں گا، قبر چ اٹھے گا تے انا نظر نہیں آئے گا کچھ بھی، انا اللہ دی عدالت چ جائے گا تے آکھے گا اللہ رب لما حشرتنی اعمی، اللہ انا کیویں ہو گیا؟ میں دنیا تے میں چنگا پڑا ویندا ساں، چنگا پڑا دنیا دے مناظر ویندا ساں، اج انا کیوں ہو گیا؟ آسمان والا رب فرمائے گا، اللہ فرماندے نے بندہ آکھے گا ربی لما حشرتنی اعمی وقد کنت بصیرا، اللہ چنگا والا میں بصیرت والا سا کی بن گیا ہے؟ اللہ فرمان گے تو کیتیاں نو پھڑیا ہوئے ہیں، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى، اللہ فرماندے نے دنیا دے اتے تو مینوں بھول گیا، اج میں رب تینوں
بھول گیا، دنیا تے تو میری اہمیت نہیں سمجھی، تے اج میں انیا کر کے دنیا دے سامنے کھڑا کر دیتا ہے کہ آپ بندہ کھلوتا جے جڑا اپنے رب نو اہمیت نہیں دے کے آیا، اپنے رب دی قدر نہیں کر کے آیا۔ آ نوجوان کھڑا ہے، آ بزرگ کھڑا ہے، آ عورت تے کھڑی ہے تے آ مرد تے بچہ کھڑا ہے، جڑا نماز ضائع کر کے آ گیا جے، جڑا 5 ٹائم اللہ دی کبریائی نو بھی ضائع کر کے آ گیا جے، جڑا 5 ٹائم اللہ پاک دے شان و شوکت تے مقام و مرتبے نو بھی نہیں سمجھ کے آیا جے، کل قیامت دا دن آئے گا، اللہ پاک اپنی پنڈلی ظاہر کرن گے، ساری دنیا اللہ پاک دی پنڈلی دے سامنے سجدے چ گر جائے گی۔ کتھے لکھیا ہے 29واں سپارہ سورۃ المعارج، اللہ فرماندے نے یوم یکشف عن ساق و یدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ وقد کانوا یدعون الی السجود وهم سالمون۔ قیامت دا دن آئے گا، فرمایا اللہ اپنی پنڈلی تو کپڑا ہٹان گے، یوم یکشف عن ساق ویدعون الی السجود، دنیا سجدے اندر آ جائے گی، لیکن جڑا دنیا تے نماز نہیں پڑھ کے گیا، دنیا دے اتے اللہ نو سجدہ نہیں کر کے گیا، فرمایا ایسے بندے دے لک اندر اللہ سریا پا چھڑے گا، ساری دنیا سجدے جے دے اے بے ایمان کھلوتا ہے ہوتے، سجدہ ہو ہی نہیں رہا ہے، دیکھو لک چ سریا پہ گیا ہے، سجدے گردا ہی نہیں، گریا جاندہ ہی نہیں۔ اللہ آندے نے کیوں ہے جگیتا ہے تاکہ دنیا دا تماشا ویکھے تے ویکھے اے بندہ ہے جڑا اپنے رب نو اہمیت نہیں دے کے آیا۔ قرآن آندا وما قدر اللہ حق قدرہ، فرمایا اپنے رب دی اونج قدر کرو جویں رب دی قدر کرن دا حق ہے۔ اوے مسلمانہ قرآن دا اگلا مقام سن لے، جڑا بندہ نمازاں نہیں پڑھدا قرآن دی کیویں مذمت کردا ہے۔ اللہ فرماندے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ اللہ فرماندے نے ایک نسل میں دی ہوندی ہے جڑی نمازاں پڑھدی ہے، جڑی اللہ دے گھر نو اہمیت دیندی ہے، جڑی مسجداں اندر رونقاں لاندی ہے، جدوں او بزرگ چلے جاندے نے، جدوں او وڈے چلے جاندے نے، فرمایا پھر نوجواناں دا دور آ جاندا ہے، پھر اے نوجوان اپنیاں خواہشاں دے مطابق زندگی گزاردے نے، اپنے دل دیاں خواہشاں انہاں نو پوریاں کردے نے تے خوش جانشین جڑے بندے نے، فرمایا او نماز نو ضائع کردے نے، او نماز نو ضائع کردے نے، او اپنیاں خواہشات دے پیچھے چلدے نے، او اپنیاں منمانیاں کردے نے، نتیجہ کی نکلدا ہے؟ اللہ فرماندے نے فسوف یلقون غیا۔ اے غیا ایک وادی ہے جدی گہرائی بڑی زیادہ ہے، علماء نے لکھیا فسوف یلقون غیا، فرمایا اللہ پاک اس وادی دے اندر جتھے جہنمیاں دا خون تے ریشہ تے گندا پیپ جائے گا، اس گندی وادی جہنم دے اندر اللہ اس بے نماز نو سٹے گا، انا کر کے اٹھایا جائے گا، جہنم چ سٹ دتا جائے گا، تے بے نماز دی جان کیویں نکل دی ہے قرآن سن لو۔ قرآن آندا جے پیا سورۃ القیامہ، اللہ فرماندے نے کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق فلا صدق ولا صلی ولکن کذب وتولی۔ اللہ فرماندے نے ہونے دی جان نکلن لگی، آخری ٹائم آ گیا ہے، جدوں جان حلق چ پھس جاندی
ہے کلا اذا بلغت التراقیا جدوں تراقیا رگ دے اندر جان پھس جاندی ہے پھر یہ عزیز و اقارب بھی آ جاندے نے یہ بیٹے بھی آ جاندے نے یہ والدین بھی آ جاندے نے یہ بھیڑاں پرا بھی آ جاندے نے تے آندے نے تکلیف بڑی ہے جدوں پنڈلی تے پنڈلی چڑھ جاندی ہے جدوں بستر تے ایڑیاں رگڑدا ہوندا ہے تے آندے کی نے وکیل من راک آندے نے کوئی دم کرن والا بلا کے لے آؤ کوئی جھاڑ پھونک کرن والا بلا کے لے آؤ کوئی ڈاکٹر بلا کے لے آؤ کوئی طبیب بلا کے لے آؤ کوئی حکیم بلا کے لے آؤ جیڑا اینو کوئی دم کرے کوئی دوائی دوے یہ ساہ سوکھے ہو جانے دی زندگی سوکھی ہو جائے آسمان تو آواز آمدی ہے ایتھے کوئی دم نہیں جے چلنا ہونا آسمان تو آواز آمدی ہے ایتھے کسے طبیب دی اطباء نہیں جے چلنی کسے حکیم دی حکمت نہیں جے چلنی ایتھے کسے ڈاکٹر دی ڈاکٹری نہیں جے چلنی آسمان تو آواز آمدی ہے وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقَ آج تے جدائیاں دا دن آ گیا ہے ہن کی آندے نے جی جان بڑی سخت نکل دی پئی ہے جاؤ کوئی مرغی لے کے صدقہ دیو جاؤ کوئی دعاواں کرو سورہ یاسین پڑھو پڑھنی تے نہیں چاہیے آندے نے پڑھو سورہ یاسین تاکہ اس بڈھے دی جان جلدی نکل جائے قرآن آندا ہے ایڑیاں رگڑدا پیا ہے اے آندا ہے میری جان نکل جائے لیکن جان اینی تکلیف اندر نکل دی پئی ہے امام کائنات فرماندے نے جویں ریشم دا ڈبٹا مل دا ڈبٹا بیری دے کنڈیاں تے پا کے کھچیا جاوے جویں او تار تار ہو جاندا ہے اسی طرح اینی تکلیف اندر دی جان پئی نکل دی ہے وجہ کی قرآن نے بیان کی تھی اینی سختی دے نال کیوں برتی جا رہی ہے اللہ فرماندے نے فلا صدق ولا صلی ساری زندگی انہیں سچ نہیں بولیا فلا صدق ولا صلی ساری زندگی انہیں نماز نہیں پڑھی فلا صدق ولا صلی نمازاں نہیں پڑھ کے آیا نتیجہ کی نکلیا فرمایا ہن مرن لگ گئے تے پیاسا مرد ہے حافظ ابن حجر فتح الباری شرح صحیح البخاری لکھ دینے اے جڑا بے نماز آدمی ہے فرمایا اینو سمندران دا سارا پانی بھی پیا دیو پھر بھی پیاسا ہی مرے گا پیاس نہیں بجھ دی ایسے شخص دی پیاسا مر گیا ہن قبر دے اندر سپ پچھو ٹھویں ایدا مقدر بن گئے دنیا تے بھی ذلیل اٹھایا جائے گا انا بن کے جہنم دی وادی غیہ چ گرا دیتا جائے گا جان نکلے گی انتہائی تکلیف تے شدت اور سختی دے نال تے اس سختی نو برداشت نہیں کر سکے گا اکھاں تاڑے لگ جان گیاں ہاتھ پیر مڑ جان گے پھر جا کے کتے جان نکلے گی انی سختی دے نال اللہ آندے نے میں وکھانا چاہنا وا جیڑا بندہ رب نو اہمیت نہیں دیندا اے حال کر کے مارنا وا فلا صدق ولا صلی ولکن کذب وتولا فرمایا جدوں سچ بولن دا ٹائم سی جھوٹ بولدا سی وتولا جدوں مسجد چ اذان ہوندی سی 11 بیلیاں چ اٹھ کے گھر چلا جاندا سی اور نماز کیوں نہیں پڑھدا کہ میرے کپڑے ٹھیک نہیں قرآن آندا فلا صدق ولا صلی ولکن کذب وتولا پھر جاندا سی نماز کیوں نہیں پڑھدا کپڑے نہیں ٹھیک ہے بہانا اینو بندہ دوست یار کہندے نے چل کسے دعوت تے چلی میں ہنے کپڑے بدل کے آیا ادوں کپڑے بدلے جاندے نے تے جدوں اللہ آواز مار دے نے ادوں نہیں آندا کپڑے ٹھیک نہیں فرمایا ایسے بندے نو اللہ پھر انجی سزا دیندے نے جن رب دی اہمیت نو نہیں سمجھیا سورے جانا تے بڑا سونا سوٹ پا کے جانا تے مسجد دے اندر آنا ہی نہیں جے کوئی تکے نہ لے بھی آیا ہے تے گندے کپڑے پا کے ہی آنا ہے محدثین دا پتہ کی شیوا سی انہوں نے ایک سپیشل سوٹ کاٹن لٹھے دا سونا سوٹ رکھیا ہویا سی اور جدوں نماز پڑھنی ہوندی سی احادیث پڑھانی ہوندی سی ادو پاندے سن تاکہ انہاں دے دل دے اندر اللہ دی اہمیت سی ساڈے دل دے اندر لوگاں دی اہمیت ہے اسی لوگاں نو سونے کپڑے وہانا چاہنے ہیں ساڈے ذہن اندر رب دی اہمیت کوئی نہیں اللہ دی اہمیت سمجھو اللہ دی کل قیامت دا دن آئے گا جنتی جنت چ جہنمی جہنم چ چلے جان گے تے کچھ ٹائم گزر جائے گا جنتی لوگ آکھن گے اور جہنمیوں تسی اس اگ دے اندر کیوں سڑ دے ہو انی سخت سزا تانوں کیوں مل دی ہے تہاڈیاں چیخاں سنیاں نہیں جاندیاں
کی بن گیا کی گناہ کیتا جے؟ قرآن آندا سورۃ المدثر اللہ فرماندے نے ما سلککم فی سقر، انہاں سقر والیاں نو جہنم والیاں نو سوال کیتا جائے گا کی بن گیا؟ آکھن گے قالو لم نک من المصلین، اسی نمازاں نہیں ساں پڑھ دے۔ جہنم چ جا کے کہنا انہاں نے اسی نمازاں نہیں ساں پڑھ دے۔ تے لم نک من المصلین ایتھے کیوں نہیں پڑھ دے؟ جتھے پڑھیاں کام آنیاں نے، جتھے زندگی بننی ہے تے آخرت بھی بننی ہے تے قبر اندر روشنی بھی بننی ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم 3 حدیثاں صرف گل مک گئی۔ آپ نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، فرمایا مسلمان بندے دے درمیان اور کافر بندے دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے۔ اے حدیث بڑی عام ہے، اکثر سکولاں دیاں دیواراں تے بینراں تے لکھی ہوندی بین العبد و بین الکفر ترک الصلاۃ، فرمایا مسلمان بندے دے اور کافر بندے درمیان فرق ہے ہی نماز دا ہے۔ وہ نماز نہیں پڑھتے، اسی نماز پڑھنے۔ آپ نے فرمایا العہد الذی بیننا و بینہم ترک الصلاۃ، ساڈے درمیان اور کافراں دے درمیان معاہدہ کس چیز دا؟ نماز دا۔ وہ نماز نہیں پڑھتے، اسی نماز پڑھنے۔ اگلی حدیث آپ نے فرمایا بین الرجل و بین الشرک ترک الصلاۃ، مسلمان آدمی دے درمیان اور مشرک آدمی دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے، فرق کرنے والی چیز نماز ہے۔ اور جس طرح قبراں نو پوجن والا مشرک ہے، اللہ پاک نو چھڈ کے غیراں دی عبادت کرنے والا مشرک ہے، اسی طرح جڑا نماز نہیں پڑھتا وہ بھی مشرک ہے۔ اللہ فرماندے نے واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ ولا تکونوا من المشرکین، فرمایا نماز پڑھیا کرو، مشرک نہ بنو، کافر نہ بنو۔ معذرت دے نال گھر جا کے ویکھو کنے کافر بیٹھے نے، نبی پاک دی حدیث ایک کولوں گل نہیں کر رہا، دیکھو گھر جا کے کنے کافر پالے نے۔ نبی پاک نے فرمایا مشرک ہے وہ بندہ جڑا نماز نہیں پڑھتا، کافر ہے وہ بندہ جڑا نماز نہیں پڑھتا۔ اگلی حدیث آپ نے فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جس بندے نے نماز جان بوجھ کے چھاڑ دیتی، ستا رہا، اٹھیا جاگ بھی ہے پھر نہیں اٹھتا، ڈرامہ ویندا فلماں ویندا توجہ ہی نہیں، اہمیت ہی نہیں، ایسے بندے نے اللہ دی دھرتی تے کفر کیتا ہے۔ کافر ہے ایسا بندہ، یہ دا عمل انہوں کفر تک لے جائے گا، کافر بنا چھڑے گا۔ جس طرح وہ مشرک ہے جڑا قبراں پوجدا ہے، اسی طرح من نہ وہ بھی مشرک ہے جڑا گھر ستا رہندا ہے۔ من وہ بی بی بھی مشرک ہے جڑی نماز نہیں پڑھتی، پھر منو کہ 24 گھنٹے اس مشرکہ دے ہاتھ دیاں پکیاں کھانے ہیں، منو نبی پاک دی حدیث ہے۔ اور حدیث دی اہمیت انسان دے سینے چ ہونی چاہیے، حدیث دی غیرت بندے دے ذہن چ ہونی چاہیے ہر وقت۔ فرمایا مشرک ہے وہ بی بی، مشرک ہے وہ بندہ، کافر ہے وہ بندہ، کافر ہے عورت جڑی نماز نو اہمیت ہی نہیں دیتی، جنہ دے ذہن چ نماز دی اہمیت ہی کوئی نہیں، کیڑی گل ہے؟ نبی پاک فرماندے نے، نبی پاک دے صحابہ دی گل یاد آ گئی، یہ گل ایویں نہیں، نبی پاک دے صحابہ بھی اس بات کو کفر سمجھیا کرتے سن۔ حضرت عبداللہ بن شقیق العقیلی، اٹھاؤ جامع ترمذی، صحیح ترغیب و ترہیب اندر بات موجود ہے، فرمایا کہ حضرت عبداللہ ابن شقیق العقیلی فرمایا کرتے سن کہ کان اصحاب محمد لا یرون شیئا من الاعمال ترکہ غیر الصلاۃ، نبی پاک دے صحابہ گل سننے والی اور نوجوانوں، نبی پاک دے صحابہ کسے عمل نو چھڑنا کفر نہیں سن سمجھتے سوائے نماز تو۔ کوئی بندہ روزہ کسی کو چھوٹ گیا انہوں کافر نہیں سن سمجھتے، کسی نے زکوٰۃ اگر ٹائم سر ادا نہیں کی انہوں کافر نہیں سن سمجھتے، لیکن جڑا نماز نہیں سی پڑھنا ہوندا انہوں کافر سمجھتے سن نبی پاک دے صحابہ۔ جڑا بندہ مسجد چ نماز نہیں سی پڑھنا ہوندا، امام کائنات فرماندے نے، امام کائنات دے صحابہ فرماندے نے کہ ایسے بندے نو اسی منافق سمجھیا کرتے سن کہ وہ بندے اندر نفاق آ گیا، ایمان نہیں رہا جڑا نماز پڑھن نہیں آیا۔ اور نبی پاک نے فرمایا دو نمازاں منافقاں دے بڑیاں بھاری نے، منافقاں تے کیڑی کیڑی؟ عشاء دی تے فجر دی۔ یہ منافق بندہ نہیں پڑھ سکدا، جنہیں 2 چھڈیاں وہ منافق بن گیا، تے جنہیں 5 چھڈیاں وہ دی گل کتھے تک جائے گی؟ اور قیامت دا دن آئے گا، ٹائم ہو گیا ہے، پہلا سوال اللہ کرن گے نماز کتھے پڑھی آ؟
اول ما یحاسب بہ العبد یوم القیامت الصلاۃ، نماز دے متعلق پوچھا جائے گا پہلا سوال نماز۔ آقا فرماندے نے اگر بندے دی نماز ٹھیک ہوئی باقی عمل اللہ ٹھیک کر چھڑے گا، اگر نماز چی پھس گیا، نماز چی باقی پھس گیا، اگے پھس گیا، ہن جان نہیں چھٹنی جڑا نماز چ پھس گیا۔ اور قیامت دا دن آئے گا، اے بدبخت بے ایمان ایک قارون دے نال کھڑا ہوئے گا، ہارون دے نال کھڑا ہوئے گا، حامان دے نال کھڑا ہوئے گا، ابی ابن خلف دے نال کھڑا ہوئے گا۔ جتھے رب دے دشمن کھلوتے ہون گے اوتھے اے بندہ کھلوتا ہوئے گا، یہ بھی رب دا دشمن ہے جڑا نماز ضائع کر کے گیا۔ اس کر کے خدا دا واسطہ جے نمازی بن جاؤ، نمازی بن جاؤ۔ حضرت علی المرتضیٰ دا فتویٰ سنو۔ حضرت علی المرتضیٰ کو ایک بندہ کہنے لگا کہ بی بی ہے صدقہ خیرات بڑا کر دی ہے، بڑی نیک بی بی ہے، زبان بھی ٹھیک ہے، سب کچھ ٹھیک ہے، لیکن نماز نہیں پڑھ دیا۔ حضرت علی فرمانے لگے ہیا فی النار، سب کچھ کر دیا، نماز نہیں پڑھ دی، جہنم چ جائے گی۔ فتویٰ سنو، علماء دا فتویٰ سنو۔ امام احمد ابن حنبل فرماندے نے جڑا بندہ نماز نہیں پڑھتا انہوں مسلمانوں کی قبرستان چ دفن نہ کرو، وہ جنازہ نہ پڑھو۔ اور امام ابو حنیفہ فرمایا کرتے سن جڑا نماز نہیں پڑھتا انہوں قید خانے چ پا دیو، جن دیر تک توبہ کر کے نمازی نہ بنے اس قید چ مر جائے، کڈو نہ۔ یہ علماء نے فتوے دیتے نے تاکہ لوگوں کے اندر نماز کی اہمیت بنے، نماز دی۔ حضرت عمر ابن خطاب جدو کسی بندے نو کسی شہر دا گورنر بنا کے بھیج دے تو انہوں فرمایا کرتے سن تو چلنا یاد رکھیں ان اہم امرکم عندی الصلاۃ، موتا امام مالک یاد رکھیں میں تیری نماز چیک کرنی ہے بس۔ تو اس شہر دا ایم پی ایم این تینوں میں بنا چھڑیا، گورنر بنا چھڑیا، لیڈر بنا چھڑیا، جدو میرا کتے چکر لگا میں تیری نماز چیک کرنی ہے۔ جے تیری نماز ٹھیک ہوئی میں سمجھا گا باقی معاملات بھی تیرے ٹھیک نے۔ اور جیڑا بندہ رب دا حق نہیں دے سکتا بندیاں دا حق کی دے گا؟ جیڑا بندہ اپنے پیدا کرنے والے رب نو بھول سکتا تینوں مینوں کی جانے گا؟ اس کر کے نمازی بنو، نمازی۔ قرآن بھی یہی آندا آپ بھی نمازی بن جاؤ، گھر والوں بھی نمازی بنا دیو، آپ بھی اللہ دی اہمیت نو سمجھو، گھر والوں بھی اللہ دی اہمیت دسو، کیونکہ یہ تو بغیر گزارا نہیں۔ بہت لمبا موضوع ہے، اس کر کے گل پھر وہی ہے دلوں اٹھنی چاہیے، دلوں کہنا کوئی بہتی گل نہیں ہوتی۔ ہر بندے نوں پتہ کہ نماز تو بغیر گزارا نہیں، ہر مسلمان نوں پتہ ہے نماز تو بغیر گزارا نہیں۔ یہ یاد دہانی کروائی دی ہے تاکہ تہاڈے اندر ایمان دی کوئی رمک جاگے، کوئی پرتی ایمان دی تازہ ہوئے، اور لوگوں کو پتہ چلے کہ اسی کتھے زندگی کٹ چلے ہیں، کتھے غفلت دی زندگی گزار چھڑیے کہ ساڈے ذہناں دے اندر نماز دی اہمیت ہی نہیں آئی۔ کہدا اسلامی معاشرہ جتھے نماز دی اہمیت ہی نہیں؟ زان ہوئی ہے، اچے اچے سپیکر لگے نے تے نماز چ ویکھ لو آ گیا 4 بندے کھلوتے ہیں، باقی کتھے گئے نے؟ جے تسی کاروبار تے جا سکدے ہو تو تسی مسجد چ بھی آ سکدے ہو، جے تسی پھرن ترن جا سکدے ہو تو تسی مسجد چ بھی آ سکدے ہو۔ اینی دنیا جمعے چ بیٹھی ہے، نماز جو کیوں نہیں ہوندی؟ آ سکدی جان کے نہیں ہوندی، اہمیت ہی نہیں۔ اینے نوجوان بیٹھے نے اتنے کھلو رہندے نے اتنے نہیں ہوندے، توفیق ہی نہیں۔ ڈر جاؤ اللہ تو، ڈر جاؤ، ڈر جاؤ اللہ تو، بس ڈر جاؤ۔ جدوں بندے اندر اللہ دا ڈر ہوندا ہے نا پھر وہ نماز نہیں چھڑدا۔ اور نبی پاک یہ کوئی وصیت فرمایا کرتے سن۔ صحابی آکھیا حضور میں بڑی دوروں چل کے کوئی نصیحت ہی کر دیو، میں کوئی سونی گل سن کے آنے۔ آپ نے فرمایا اتق اللہ حیث ما کنت، جتھے کتھے بھی ہوویں تیرے دل چ اللہ دا ڈر رہنا چاہیے۔ جدوں بندے دے دل چ اللہ دا ڈر رہندا ہے نا پھر وہ نماز نہیں چھڑدا۔ اس کر کے اپنی اولاد دے دلاں دے اندر رب دا ڈر پاؤ، رب دا، لوگاں دا ڈر نہیں ہونا چاہیے، رب دا ڈر پاؤ کہ پتر نماز نہ چھڈیں، اللہ ویندا ہی، نماز نہ چھڈیں۔ گھر والوں نوں سمجھاؤ، آپ سمجھو کنی کی رونے روئیے۔ اس کر کے عمل کرو، نماز پڑھو، نمازی بنو، نمازی قرآن تے عمل کرو، نبی پاک دی حدیث تے عمل کرو، کافر نہ بنو، جہنمی نہ بنو، مشرک نہ بنو، اپنی آخرت برباد نہ کرو، زندگی برباد نہ کرو، معیشت خراب نہ کرو۔ اللہ عمل دی توفیق دے، وما علیہ السلام۔